کلمہ قرآن جڑے ساڈے تائیں پہنچا گئے، کلمہ قرآن جڑے ساڈے تائیں پہنچا گئے، عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے۔ کلمہ قرآن جڑے ساڈے تائیں پہنچا گئے، عرب وچوں ساری دنیا تے چھا گئے۔ اور رتبے صدیق دے بیان کرانگے، عمر دی نوکری گر آن کرانگے، رتبے صدیق دے بیان کرانگے، عمر دی نوکری گر آن کرانگے، جگہ جگہ ذکر عثمان کرانگے، حیدر تو جند قربان کرانگے۔ ہاں رتبہ صدیق دا بیان کرانگے، عمر دی نوکری گر آن کرانگے، جگہ جگہ ذکر عثمان کرانگے، حیدر تو جند قربان کرانگے۔ اے نبی دے صحابہ سانو جان تو پیار نے، قسم خدا دی ساڈی اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو جان تو پیار نے، قسم خدا دی ساڈی اکھیاں دے تارے نے۔ گلی گلی کوئی اعلان کرانگے، گلی گلی کوئی اعلان کرانگے، گلی گلی کوئی اعلان کرانگے، حیدر تو جند قربان کرانگے۔ اور بڑا پیار دا جملہ پورے جمعے دا نچوڑ اس جملے دے اندر، کلمہ قرآن جڑے ساڈے تائیں پہنچا گئے، کلمہ قرآن جڑے ساڈے تائیں پہنچا گئے، عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے۔ کلمہ قرآن جڑے ساڈے تائیں پہنچا گئے، عرب وچوں ساری دنیا تے چھا گئے، عرب وچوں اٹھے ساری دنیا تے چھا گئے۔ یاد صحابہ دے احسان کرانگے، یاد صحابہ دے احسان کرانگے، حیدر تو جند قربان کرانگے، رتبہ صدیق دا بیان کرانگے، عمر دی نوکری گر آن کرانگے، جگہ جگہ ذکر عثمان کرانگے، حیدر تو جند قربان کرانگے۔